دے ماہ ربیع الاول آوے ذکر کریں دے ہاں ٹھر دے ذکر کریں دے ہاں ٹھر دے ماہ ربیع الاول آوے ذکر کریں دے ہاں ٹھر دے ذکر کریں دے ہاں ٹھر دے ہاں ٹھر دے ذکر کریں دے ذکر کریں دے ہاں ٹھر دے ذکر کریں دے ہاں ٹھر دے بختاور دی وستی کولو نعت سنے دے ہاں ٹھر دے نعت سنیں دے ہاں ٹھر دے ہاتھ بند کے بولو سبحان اللہ نعت سنیں دے ہاں ٹھر دے نعت سنیں دے ہاں ٹھر دے نعت سنیں دے ہاں ٹھر دے نام حضور دی برکت ہے امتیاں کی رحمت ہے نام حضور دی برکت ہے امتیاں کی رحمت ہے نام حضور دی برکت ہے امتیاں کی رحمت ہے پاک نبی دی ساتھ اتے صلوات بھیجیں دے ہاں ٹھر دے ذکر کریں دے ہاں ٹھر دے ذکر کریں دے ہاں ٹھر دے ذکر کریں دے ہاں ٹھر دے جتی لال پہ بڑھدا ہر مومن اج خوش ہو سی من کرتا رج رج روسی ہر مومن اج خوش ہو سی من کرتا رج رج روسی جتیاں کیتے اج دا میلاد منے دے ہاں ٹھر دے ذکر کریں دے ہاں ٹھر دے سبحان اللہ دیوے پایا دے توجہ کرو ہاں ٹھر دے ذکر کریں اے تو آپ کو کیوں کھڑا بلویندا توجہ فرمائے اے بیاز کریندا مومن کو پرکھیں دے ہیں نار رسالت لیندے ہیں مومن کو پرکھیں دے ہیں نار رسالت لیندے ہیں مومن کو پرکھیں دے ہیں نار رسالت لیندے ہیں پاک نبی دے حبداراں کو نعرہ لگے دے ہاں ٹھر دے ذکر کریں دے ہاں ٹھر دے ذکر کریں دے بہت مہربانی توجہ فرماؤ بھائی امان اللہ آف جمع بستی جمال آج اے اجن ادھا مہینہ موقع 14 ہے آج تائیں 29 توڑی بھوکتا ہونے آج میں ڈستی ہوں ای میں ڈستا ہے تو ہی ادھا مہینہ جی میں گزر گئے نا تو ہی ادھا مہینہ گزرا کھڑے بہرحال شیر بیاز کرے نا غوث کتب عبدال ولی صدیق عمر عثمان علی غوث کتب عبدال ولی صدیق عمر عثمان علی نام محمد چم دے رہ گئے نام چمے دے ہاتھر دے ذکر کریں دے ہاتھر دے ذکر کریں دے ہاتھر دے ذکر کریں دے ہاتھر دے تو اپنے کاروبار چھوڑ کے ساری مصروفیات چھوڑ کے جلسہ سننا دیو سادہ ہی حق بردے کو تو آپ بہترین مشورہ دیو آخر مرنا ضرور ہے کدھائی جنازہ تھی پوے وہی جنازہ دے وچ کئی مخلوق ہی ہو جائی بیاں گلہ وچ گھت دے لیے میں اوہ مشورہ پیا دینا توجہ فرما کے سنو رول جنازے وچ نہ پاؤ پاک حدیث میں گال مکاؤ رول جنازے وچ نہ پاؤ پاک حدیث میں گال مکاؤ رول جنازے وچ نہ پاؤ گال مکاؤ مومن تا جنازہ ہوئے دعا مگوے دے ہاتھر دے ذکر کریں دے ہاتھر دے ذکر کریں دے ہاتھر دے ذکر کریں دے ہاتھر دے جسدار شیر بیا بردہ گال نظیر دی دل تے جماؤ اپنے جل سے خوب سہو گال نظیر دی دل تے جماؤ اپنے جل سے خوب سہو جے میلے مک جلسہ لنگر کھویں دے ہاتھر دے ذکر کریں دے ہاتھر دے ذکر کریں دے ہاتھر دے
ذکر کریں دے ہاں ڈردا ذکر کریں دے ہاں ڈردا ذکر کریں دے ہاں ڈردا ایک بہترین